نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیرکم خیرکم لأہلہی انا خیرکم لأہلی، اور دنیا دے لوگو تھوڑے وچوں بہتر ہوئے جڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے، میں محمد بھی اپنیاں بیویاں واسطے بہتر ہاں، تسی بھی اپنیاں اہل و عیال واسطے بہتر ہوئے، لوگو چنگا ہوئے جڑا بیوی بچیاں واسطے چنگا ہے۔ اللہ اما جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر نے کدی کسے بیوی نو چپیڑ نہیں ماری، کدے کسے بیوی نو چڑکیا بھی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت دے دن سنگاں والی بکری نے بغیر سنگاں والی بکری نو ماریا ہوئے گا نا، تے اللہ سنگاں والی بکری نو بھی اپنی عدالت چو نہیں ہلن دے گا جب تک بغیر سنگاں والی نو بدلہ نہیں لے کے دے گا۔ تے بکری تے بے زبان ہے، تے جے وہ بدلہ دے سکتی ہے تو نہیں قیامت نو دینا؟ تو بیوی نو مارے ظلم کرے تے آکھے میریاں نمازاں کم آ جان گیا، ورکا پاڑ چھڑ، قیامت نو اللہ دی عدالت چاہ جو تیرے کو بدلہ لین جوگی نہیں، قیامت نو انہیں لینے۔ دنیا دے اندر سب تو عزیز ترین تے قریب ترین رشتہ وہ خاوند تے بیوی دا ہے، جنہوں اللہ نے ایک دوسرے دا لباس بھی آکھیا ہے کہ مرد بیوی دا لباس ہے، بیوی مرد دی لباس ہے۔ کیوں لباس کیا ہے؟ وہ جڑا لباس ہے نا انسان دے جسم دے عیب نو کج دے، تے بیوی اپنے خاوند دے عیب کجے تے خاوند اپنی بیوی دے عیب کجے، اس واسطے کیا کہ خاوند بیوی دا لباس ہے، بیوی خاوند دا لباس ہے۔ وہ کدی بیوی ہے جڑی اپنے خاوند دا ٹنڈورا رشتہ داراں وچ پٹے؟ کوئی بیوی نہیں۔ نبی نوح تے لوط دیاں بیویاں نے اپنے خاندان دے بھید دیتے، گھر دے بھید دیتے نبی نوح تے لوط دیاں قوماں نو، تے قرآن نے کیا قیل ادخلوا النار مع الداخلین، یہ دوویں جہنم وچ جان گیا کیونکہ نہ اپنے خاوند دے گھراں دے راز نو آؤٹ کیتا ہے۔ گل دی سمجھ آ رہی جے کوئی نہ؟ بیبیو تسی بھی دھیان نہ سنو، جیڑی عورت اپنے خاوند دے راز آؤٹ کر دیئے اپنے رشتہ داراں عزیز و اقارب دے اندر، اس بیوی دا او حال ہونا ہے بیوی دا جو نبی نوح تے لوط دیاں بیویاں دا ہویا ہے۔ ایتھے نبیاں دیاں بیویاں نو معافی نہیں تے عام امت دیاں بیویاں نو کیویں معافی ملے گی؟ بول دے نہیں۔ اس واسطے میرے بھائیو خاوند بھی اپنی عورت دے حقوق دا خیال رکھے تے عورت اپنے خاوند دے حقوق دا خیال رکھے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک تیرا پیسہ ہوئے جڑا اس مسجد تے خرچ کرنا ہے، ایک پیسہ ہوئے جڑا جہاد تے خرچ کرنا ہے، ایک پیسہ ہوئے جڑا یتیمہ مسکینہ تے خرچ کرنا ہے، ایک پیسہ ہوئے جڑا مدارس تے خرچ کرنا ہے۔ دنیا دا سب تو افضل ترین تے بہترین تیرا پیسہ ہوئے جڑا تیرے بیوی بچیاں تے خرچ ہوندہ ہے۔ یہ دینا افضل پیسہ کائنات ہے ہی کوئی جڑا بندہ اپنی بیوی بچیاں نو خرچہ نہیں دیندہ، میں انہوں بندہ شندہ نہیں مندہ تے بے جا اپنی بیوی نو مارنا ہے اچھی بات نہیں۔ بیویاں تے ظلم کرنا، آج کسے دی بیٹی تے ظلم کرنا ہے، تیریاں بھی بیٹیاں آگو پیدا ہوئیاں نے، یہ بھی کل نو کسے گھر جانیاں نے۔ دنیا مکافات عمل ہے، جیسا کرو گے ویسا بھرو گے، اور جدو تیریاں بیٹیاں اگلے گھر جانیاں نے اونا تے ظلم اوویں ہی ہونا ہے جویں تو کیتا ہونا ہے، لیکن ادو تیرے بازوان دی طاقت ختم ہو چکی ہونی ہے، تو کچھ بھی نہیں کرن جوگا ہونا۔ اس واسطے کسے دی بیٹی نو مارن لگیا، اپنیاں بیٹیاں وال بھی ویکھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی میری تیری ماں اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک قبیلہ بنی سواد دا بندہ ہوندہ ہے، آن کے آندہ ہے ماں جی مینو نبی دی زندگی دا کو واقعات سناؤ۔ اماں جی فرماندیاں نے بہ جائی تھے تینوں میں واقعہ سناواں۔ اماں جی فرماندیاں نے حضرت حفصہ میرے عمر بن خطاب دی بیٹی میرے نبی دی بیوی ہے، حفصہ جیڑی سی پیغمبر واسطے ناشتہ بڑا بہترین تیار کر دیاں سن۔ میرے نبی نو سب تو زیادہ ناشتہ پسند سی تے اما حفصہ دے ہاتھ دا پسند سی۔ میرے نبی کسے بیوی دے کر بھی ہوندے صبح دا ناشتہ حضرت حفصہ ہی پیج دیاں۔ اما جی عائشہ فرما دیاں نے میرا دل کردہ سی نبی میرے ہتھاں دی پکی روٹی کھان، حفصہ دا دل کردہ ہے میرے ہتھاں دی پکی روٹی کھان۔ اما جی فرما دیاں نے
ने सवेरे नाश्ता जदों आएगा मैं वेख लवांगी। मां जी अफसा ने नाश्ता तैयार करके भेजे है, लौंडी लैके आई है। अम्मा ऐशा ने प्याला उहदे को फड़िया ते वेड़े च चौके मारिया, हुजरे दे अंदर चौके मारिया, नाश्ता रुड़ गया, प्याला टुट गया ते जग्गां दे पीर खड़े ने ते वेख के अम्मा ऐशा वल्लों मुस्कुराई जा रहे ने, हसी जा रहे ने। ते अम्मा जी फरमांदियां ने मैं ओ प्याले दे टुकड़े कट्ठे करन लग पैनी हां ते मैं कहनी ऐशा तेरी खैर नहीं। ते मैं नजर उठा के नबूवत वाले चेहरे ते वेखिया ते प्याले दे टुटन दा पता नबी दे चेहरे दी सलवट तो नहीं लग्या, नबी दी मुस्कुराहट तो लग्या है। नाश्ता रुड़ गया, प्याला टुट गया ते आका फरमांदे ने ऐशा तेरा सबूता प्याला हफ्सा दे कर जाएगा ते हफ्सा दा टुटा प्याला तू रखेंगी। एक दिन मेरे पैगंबर नहा के निकलते ने ते मां ऐशा ने इस तरह करके जौआं दा आटा मेरे नबी दे जिस्म ते मल दिता है। ऐशा एक ही कीता ही सोहणिया मैं सुनिया सी जौआं दा आटा जिहड़ा है ये जिस्म तो मैल चंगी लांदा है। फरमाया ऐशा मलना सी हुण मलिया ही, चल मैं फिर नहा लेना वा। अजीज दोस्तों, इस तरह की मजीद वीडियो देखने के लिए चैनल को सब्सक्राइब करें, वीडियो को शेयर लाजमी करें। जज़ाकल्लाह।